کراچی سیاسی جماعت دے کارن دیا جن طرف ہوں نیجی ٹی وی چینل دی ڈی ایس این جی تے مبینہ حملے دے خلاف صحبت پورے صحافی برادری احتجاجی مظاہرہ کیتے پریس کلب دے سامنے کیتے گئے مظاہرے سیاسی سماجی تے سول سوسائٹی نال تعلق رکھن والے لوکاں شرکت کیتی ای موقع تے مظاہرین سندھ حکومت تو مطالبہ کرنے ہویا کہ جو کراچی وچ میڈیا دفاتر تے کارکنان تے حملے کرن والے ملزمان کو فوری گرفتار کیتا ونے تے صحافیوں کو ہر ممکن تحفظ فراہم کیتا ونے مقررین دا مزید کرنا جو کراچی وچ آئے ڈی میڈیا دفاتر صحافیاں تے کیمرہ مینان تے حملے سندھ حکومت دی ناکامی دا منہ بولے دا ثبوت ہے।